السلام علیکم، کی حال اے میرے ویراں دا؟ امید کردے آں سارے ودھیا ہووگے۔ سٹارٹ کردے آں اج دا نواں ولاگ۔ کل پہلوں آیا چنگا طوفان تے اس توں بعد آیا مینہ، تے مینہ توں بعد نا اج ہیگی چھٹی، لیبراں لوبراں دی نا چھٹی ہوئے گی اج۔ اج ریسٹ کرن گے اج دے دن، شاید کل دا دن وی کرنا پے جے۔ بارش نا اج شام دی فیر دسدے پئے، جس ٹائم کل شامی بارش آئی سی نا تقریباً 5-6 وجے، اس ٹائم دی فیر اج بارش دسدے پئے آ۔ چلدے آں باہر، اک ٹرالی آندی پئی، اوہ ویلڈ کرنی آ تے جا کے دکان کھول کے دکان دی حالت دیکھدے آں۔ کل دکان دا دروازہ کھلا رہ گیا سی جس ٹائم ہنیری آئی آ، تے امید آ وی نا اندر مٹی بھری پئی ہونی ساری۔ ککڑ نوں جداں پتہ لگ جاوے نا وی ایہہ ولاگ بناؤندا پیا، تے ایہناں بولنا شروع کر دے گا۔ نال ساڈے گوانڈھیاں دا ککڑ، اوہ وی رل جائے گا۔ ساڈے نال جڑے رہو، جیہڑی ساڈی اج دی روٹین ہوئے گی، ساری اسیں تہاڈے نال شیئر کراں گے۔ آہ دیکھو دکان دی حالت، ساری جیہڑی نا توڑی توڑی ہوئی پئی ساری۔ اوہ سامنے ساڈی توڑی پئی ہوندی اوتھے نا، اوتھوں اڈ اڈ کے نا ساری دکان چ آندی رہی اے۔ مٹی جیہڑی اوہ وکھری اے تے توڑی وکھری اے، دوویں چیزاں نیں نا۔ دیکھیو ہن۔ گرمیاں گرمیاں نا ساڈے کول آہی حساب رہنا وا، زیادہ تر ہنیریاں طوفان آندے رہندے آ۔ تے جے بارش آئے گی وی نا، تے پہلاں ہنیری طوفان آئے گا، اس توں بعد جا کے بارش آئے گی، جدوں نا مٹی ہر شے نوں بھر لے گی۔ ہر شے صاف کرنی پینی اے اج۔ اج کرایہ لگنا وا۔ ہاں اوئے، اوہ بولدے نہیں۔ نذیر، کرایہ لگنا اج ایہناں دا۔ ہاں، کرایہ تو چھڈ کے آیا کر۔ میں وی بنایا کر۔ کرایہ لگے گا۔ ہاں، دے تا کرایہ گیا نہیں۔ ایہہ کرایہ نہیں میرا بھائی، کرایہ دوجا لگنا۔ اج پٹرول دے پیسے کوئی نہیں ہیگے میرے کول۔ دیو گے کرایہ اوئے؟ او بولدے نہیں، گونگے او۔ کہ دواں گے اوئے۔ ماں جاوے دیو۔ اللہ دا بندہ، پتہ ہے تینوں کتھے کتھے بھریاں گئیاں پئیاں تہاڈیاں ہوا دے نال۔ ستے پئے او گھر۔ ہاں، زمان لے کے آیا جا کے ساریاں، پچھان پچھان کے بھریاں وچ ایہہ، چن چن کے۔ زمان اپنیاں چائیاں نا، پئیاں ای اپنیاں نال، نیڑے نیڑے، ہور کہندی ہے ای کوئی نہیں۔ اپنی تھریشر آ، اپنا ٹریکٹر آ، اپنی کنک نہیں کڈھی ہیگی۔ کڈھ دیندا آپے۔ اتھے تے جیندی پئی ہووے تاں سائی دے آکھاں ساڈی گئی پئی۔ ہاں۔ تیرے چار ویو کی آ کے، توں گل ای نہیں سندا ہیگا۔ سالا ہن سننی کیوں آ؟ 25K view آندے پئے اج کل۔ 25K view آ گئے راتوں رات۔ چھا گیا فیر تک۔ سپر سٹار بن گیا میں۔ سنا۔ ہور ٹھیک توں حال دے؟ ٹھیک؟ ہاں۔ بڑے گانے شانے لائے آ۔ ہاں، اج میں خوش ہاں۔ کنی ہوئی کنک؟ 28 گٹو۔ 28 گٹو؟ اینی تھوڑی ہوئی یار، 2.5 کلے نہیں سیگے؟ ہاں۔ اللہ، تاں بہت تھوڑی ہوئی فیر تاں۔ ایہہ 14 بوریاں ساری بنی آ۔ مارے حصے میں 14۔ اچھا، تہاڈے حصے چ 14۔ 12.5، ساڈے چاہیے 12.5 ہونا۔ اچھا، 25 بوریاں ہیں؟ فیر وی تھوڑی آ یار۔ بہت تھوڑی۔ تھلے دیکھ کنا کریا پیا سٹا۔ سٹا کر کے نہیں، سٹا ویسے جھاڑ گھٹ آ۔ سٹا کرن دی گل نہیں ہیگی۔ ہور رانے عمر دے بھائی راتی اک ویڈیو تے آیا 25K view. کتے فیس بک تے آیا؟ فیس بک تے۔ صحیح اے۔ تے یوٹیوب دا کی بنیا؟ اوتھے 1.9K آ، 2.8K ہو گئے۔ اس ویڈیو تے ای؟ ہاں۔ علیزہ والی تے ہیں؟ ہاں۔ تے ہور کس تے نہیں آئے؟ ہور تے ہیگے ہزار ہزار۔ اچھا، تھوڑے اوہناں تے ہیں؟ ہاں۔ صحیح۔ تے سبسکرائبر کنے ہو گئے؟ 23 آ۔ 23؟ ہاں۔ ودھن گے، ودھن گے، ٹینشن نہ لے، ہولی ہولی نا، توں پراپر چڑھاؤندا رہیں گا نا، ہاں جی۔ ودھ جان گے۔ ہولی ہولی محنتاں دا نام۔ بس تاں لگیا رہ اس کم۔ نہیں، لگے ہوئے تے ہیگے امب، ہیگے تھوڑے ہے نا۔ راتی کرے وی بہت تھلے۔ آہ دیکھ، وڈے امب وی بننے سی، ڈگ گئے ہن پہلوں ٹائم نال ای۔ ٹائم نال ای بن گئے۔ قسمت۔ ساڈی غربت والی حس جاگ گئی۔ چٹنی بناواں گے ایہناں دی۔ کافی گرے ہوئے آ نکے نکے تاں۔ ایہہ بہت پئے آ اوئے۔ توڑی رہن دے، پلی چک لیا اورے۔ کیہڑیاں عادتاں تیریاں؟ یار، شاپر شوپر والی، رائیاں والی وی۔ اچھا۔ اک صافا اور اک شاپر جیب ہونا ضروری اے۔ لو جی، امب رکھ لیا تے توڑی دے وچ۔ ایتھے بنھ دے نیں۔ بنھوں۔ اچھا، نا۔ نالا کڈھ دوں۔ نالا کڈھ۔ ایہدے نال نہیں بند ہونا۔ سک گیا ہونا ایہہ۔ ہتھ گلا ہوندا، فیر بنھیا جاندا سی۔ بھل جانا میں۔ اگے رہ کتھے چلا گیا؟ آندا نہیں پیا کچھ نہ۔ ہن جگاڑ چیک کر۔ ہیں؟ تیرا جگاڑ ہی لے کے بہہ گئے۔ امب ڈگن گے نہیں۔ اج فیر امب کھائیں گا؟ آہو جی۔ بس کر۔ شام دے نا 5 وجدے پئے آ، چاہ پیندے پئے اسیں، پر بارش جیہڑی نا فیر شروع ہو گئی آ۔ اسیں نا بڑے پریشان بیٹھے آں۔ اج ساڈا ٹک ٹاک the account جیہڑا نا بین ہو گیا۔ پتہ نہیں کی بنے گا، ہن چلے گا یا نہیں چلے گا۔ رابطہ کیتا تے ہے میں اک بندے نال، دیکھو کی کہندا، جواب ہجے آیا کوئی نہیں اوہدا۔ تہاڈا موٹر سائیکل ہیگا؟ ہاں۔ تسیں کدے بھجایا تے ہے نہیں۔ نہیں، بھجایا نہیں، انتظار۔ اوہ وی رانے، تسیں وی رانے، پتہ نہیں کی فرق ہے تہاڈے چ۔ ہاں، اسیں نمبر اسیں۔ اچھا رانا، دس کی مسئلہ بنیا تیرا، دس ہن۔ مسئلہ ایہہ ہے جی، کچھ نہیں۔ اچھا۔ مسئلہ ایہہ ہے۔ دس فیر۔ ایہہ تھوڑا کم آ، تسیں بنا لو، آ جاؤ۔ کتے بلے صرف بولیں گے، ہمارے کو سڑیں گے، ہمارے کامیابی سے سڑو گے تم۔ اچھا، ویڈیو کی ساؤنڈ بند ہو گیا اوہدا؟ ساؤنڈ تاں کی، اگ لگی پئی میرے تے دل چ۔ بس توں اوہنوں نا ڈیلیٹ کر دے ویڈیو نوں، ساؤنڈ دا چینج کر کے دوبارہ اپلوڈ کر دے۔ جے میں ساری دیہاڑی لا کے ساؤنڈ لبھیا، اوہ کتھے جائے گا؟ اوہ بس اوہنوں سانبھ کے رکھ ساؤنڈ نوں۔ بڑا افسوس ہویا۔ تے جیہڑا میرے نال کم پیا اج، اوہ کیتا؟ میرا اکاؤنٹ بین ہو گیا ٹک ٹاک دا۔ کیوں؟ جیہڑا بنوایا سیگا USA دا۔ اوہ تاں کی فیر؟ کی مطلب ہن؟ میں تاں شام دا اینا پریشان۔ اچھا، مڑ کے نا، فیر میں آ کے دکان تے کم کرن لگا۔ ویلڈنگ پلانٹ دا دھواں نکل گیا۔ اچھا خیر، میں اوہنوں کھول کھول کے دیکھیا، اوہدی نا ہن تھلویں پاسوں نا تار سڑ گئی آ۔ پر اوہ سارا ہن بھریا ہویا موبلائل دے نال۔ سویرے اوہنوں خالی کروں گا، خالی کر کے فیر اوہ تار دا جوڑ لاؤں گا وچ، جوڑ لا کے فیر چلے گا اوہ۔ اج کی دیہاڑی ماریا، اج تاں فی الحال خراب۔ ایداں چنگا دن لنگھیا اج تاں۔ اج کی دیہاڑی فی الحال مارے واسطے خراب ہے۔ میں سنیا تے لوڈو تے وی اج جوا ہار گیا۔ نہیں، ساویں ہو گیا اوہ تاں۔ اچھا۔ اوہ تاں ساویں ہو گیا۔ اوہ نہیں مارنا۔ تینوں کہیا سی نہ کھیلیا کر، اللہ دا بندہ۔ نہیں، لوڈو میرے ہتھ وس میں ہے نا، لوڈو میرے ہتھ وس میں۔ لوڈو شوڈو میں آپ کھیلوں، موبائل والی نہیں، اوہ ہتھ والی ہے۔ اچھا، اچھا۔ اوہ میں آپے بے ایمانی کر کر کے برابر کر لوں۔ پہلے دو تو ہار گیا۔ نہیں، بے ایمانی تے خیر تہاڈے خون دے وچ آ، ٹینشن نہیں ہے۔ خون میں نہیں، اوہ اس طرح ہی بہت آ۔ لوڑ ہی کوئی نہیں، خون تو میرے دورہ جان ہی نہیں دیندے ہم۔ بس۔ نمک پا کے کدھر پا لے وچ ایہدے؟ یار، ایہہ کچھ بندے نمکین کے شوقین وی ہوون۔ کہ ہیگا 100 بندہ، تن تے بندے آپاں۔ تے میں تو نمکین کھانا پسند فرماؤں نا۔ نمک پا کے کر۔ لو جی لو۔ تے میں ہتھ میں چنگا مسالی یار، چنگا لگوں۔ اچھا چل کھول۔ لے۔ لو جی لو۔ بھائی جی، پیار نال۔ چلو ترے ہو۔ آ جا۔ کدی تاں یوں نہ کرا بھئی منہ میں پھس جا، آرام نال کرا۔ کدی مہربانی۔ بولی۔ عمر کا غیرت مت میں پھس نہ دوائی۔ جیہڑی غیرت دوائی، اوہدا کی؟ دو واری تو فیر واپس بلایا۔ مزہ نہیں آیا بہن چوداں، اک وار فیر۔ اوہ ادھ پنڈ چ موڑ کے لے گیا سانوں۔ اک واری فیر لیاندا نا چس تاں پیسے پورے ہونے۔ کڈو تاں ایڈے چنگے۔ بارش آن لگی، کنیاں آن لگیاں۔ بدل فیر مڑیا تھا۔ ایہہ رات چنگی پینی ہے بھائی۔ بدل جاندا فیر آ جاندا، جاندا فیر آ جاندا۔ ساڈی چھٹی۔ 3G چلدا نہیں۔ اوہ نہیں کھلنے ہیگے وی، I D میری کتے وی نہیں کھلنی ہیگی۔ کیوں بھائی، کیوں نہیں کھلنی؟ کھول کے رہواں گے اج۔ فالوئنگ چ وی کتے وی کچھ وی نہیں ہیگی۔ میں شامی چیک کر لئی آ۔ جنہاں جنہاں فالو کیتا سی، اوہ کی کہندے؟ کی کہنا، کچھ وی نہیں ہے ہی نہیں، بس I D ہے نہیں گی۔ تے تین کیوں شو ہوندے پئے؟ میرے فالوئنگ تے تین شو ہوندے پئے۔ آ گئے۔ ایہہ یوزر آ گیا وا۔ کیہڑا؟ ایہہ کوئی توں ہی آ، 12555۔ آہ کی لکھیا ہے؟ Account ban. Been ہو گیا میرا بھائی۔ ٹھیک ہے رانا، سویرے ملدے ہیں۔ پھر تو افسوس پہ بھی آنا پڑے گا تہاڈے گھر۔ افسوس ہو گیا، بس آپاں چیز کھا لئی ہے۔ اللہ حافظ۔ لے، ایہہ افسوس ہویا۔ اس گھٹ ہویا آن کا۔ ٹھیک ہے، بارش آن ڈئی ہے۔ ساڈا اج دا ولاگ اینا ہی سیگا۔ امید ہے تہانوں ودھیا لگیا ہوئے گا۔ ساڈے دو مسئلے خراب ہوئے اج، تے سویرے ویلڈنگ پلانٹ والا مسئلہ ساڈے اپنے ہتھ وس، اوہ کر لاں گے، تے اکاؤنٹ دا ہجے دیکھو کی بندا۔ ساڈا اج دا ولاگ اینا ہی سیگا۔ امید ہے تہانوں ودھیا لگیا ہوئے گا۔ کمنٹ کر کے ضرور دسیو۔ دعاواں یاد رکھیو۔ اللہ حافظ۔